آپ تشریف رکھیں۔ اب میں جس نوجوان کو خطاب کے لیے دعوت دینے والا ہوں، اللہ رب العزت کے فضل و رحمت سے انشاءاللہ اس کی رحمت سے قرآن کی بارش برسا دیں گے۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام کی حدیث مبارکہ سے آپ کے دلوں کو منور فرما دیں گے۔ اب میں خطاب کے لیے دعوت سخن دے رہا ہوں فاضل نوجوان ذیشان مقرر عالیشان حضرت مولانا محمد عمر فاروق شاکر صاحب، انشاءاللہ الرحمن کتاب و سنت کی روشنی میں آپ حضرات سے ہم کلام ہوں گے۔ بھائی کھڑے ہو کے بیٹھ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ حضرات گرامی، آج دی اے عظیم الشان کانفرنس شہدائے اسلام کانفرنس سے جو کہ ساڑھے بڑے ہی پیارے بھائی احسان الہی حافظہ اللہ تعالیٰ نو اللہ تعالیٰ نے ایک بیماری تو شفا عطا فرمائی، اور اس خوشی دے اندر اے پروگرام ہویا۔ تمام احباب دعا کرو کہ جس حادثے دے اندر ساڑھے بھائی نو اے زخم لگے سی، اللہ اس حادثے دے تمام زخمیاں نو اپنی رحمت نال شفا عطا فرمائے،
اور جڑے بھائی ساڈے عقیدہ ختم نبوت دے جلسے دے اندر جامع شہادت نوش فرما گے، اللہ تعالیٰ انہاں نو انبیاء، صدیقین، شہداء، صالحین دا ساتھ نصیب فرمائے۔ حضرات، عقیدہ ختم نبوت ایک ایسا عقیدہ ہے کہ جس تے ایمان لے آنا ہر بندے واسطے ضروری ہے، اور اے عقیدہ سمجھنا اتنا زیادہ ضروری ہے کہ اس عقیدے نو سمجھان واسطے اللہ پاک نے آسمان تو میرے محمد دے سینے تے 100 آیات نازل فرمائیاں نے، صلی اللہ علیہ وآلہ وسلم، اور 210 احادیث نے جنہ دے اندر نبی علیہ السلام نے اپنی ختم نبوت والا مسئلہ سمجھایا ہے، اور سب تو پہلا اجماع امت دا اسی مسئلے دے اوپر ہویا کہ جو پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا انکار کرے او بندہ واجب القتل ہے، اور اسی عقیدے دی خاطر نبی علیہ السلام دے صحابہ کرام نے اپنی جاناں نو قربان کیتا۔ جدو اعلان جہاد ہویا نا، عقیدہ ختم نبوت دے تحفظ واسطے 1200 پیغمبر دے صحابہ کرام نے اپنی جان دا نذرانہ پیش کیتا، جنہ دے اندر 600 صحابہ کرام ایسے سی جو قرآن دے بہت بڑے قاری سی۔ حضرات، آج دے اس پروگرام دے اندر میں جڑا پیغام دینا چاہنا، کیا ساڈیاں جاننا اونا نالو زیادہ قیمتی نے کہ اسی عقیدہ ختم نبوت دے تحفظ واسطے نکلیے ہی نہ اپنا مال قربان کریے، نہ وقت دی قربانی دئیے، نہ اپنی جان دا نذرانہ پیش کریے۔ حضرات، اندہ نا نبی پاک دی محبت نہیں ہے، محبت اس بات دا نام ہے بندے دی تڑپ ہونی چاہی دیئے، میرا وقت تو کیا، میرا مال تو کیا، میری اولاد تو کیا، میری جان بھی اگر قربان ہے تے عقیدہ ختم نبوت دے تحفظ واسطے قربان ہے۔ انشاءاللہ تعالی آئیے توجہ کریے، میں جڑا پیغام دینا چاہنا، اللہ پاک نے قرآن پاک اندر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی نبوت، آپ دی رسالت اور آپ دی ختم نبوت نو اس انداز نال بیان کیتا ہے۔ آج دی شہداء اسلام کانفرنس دے اندر میں ان شہداء دا ذکر کرنا چاہنا جنہ میرے محبوب دی ختم نبوت دی خاطر اپنیاں جاناں نو قربان کیتا، اور پھر دعا کرانگے، اے مولا کریم سانو بھی نبی پاک دی ختم نبوت دے عقیدے دے تحفظ واسطے اپنیاں جاناں نو قربان کرن دی توفیق عطا فرما۔ آئیے توجہ فرمانا، اللہ پاک دا قرآن سننا۔ میرے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا ما کان محمد ابا آدم من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین
وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا۔ فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تو آٹے مردہ دے اندروں کسے دے باپ نہیں نے ولیکن رسول اللہ آپ اللہ تعالیٰ دے رسول نے وخاتم النبیین اللہ پاک نے میرے محبوب نو خاتم النبیین بنا چھڑیا۔ حضرات گرامی توجہ فرمان دے جانا میرے محبوب مردہ دے اندروں کسے دے باپ نہیں نے اندہ مانا کی تین بیٹے میرے پیغمبر دے، ایک بیٹے دا نام ابراہیم میں، دوسرے بیٹے دا نام قاسم میں، جن دی وجہ تو میرے محبوب نو ابو القاسم کیا جاندہ سی۔ تیسرا بیٹا میرے پیغمبر دا اس دا نام طیب اور طاہر ہے، بیٹا ایک کے نام دو نے۔ حضرات تینوں ہی میرے محبوب دے بیٹے آپ دی حیات طیبہ اندر ہی بچپن اندر وفات پا گئے۔ اے میرے اللہ میرے نبی دے بیٹے بچپن اندر کیوں فوت ہوئے تاکہ کل کوئی بندہ یہ بات نہ کہہ سکے پیغمبر تو دنیا تو چلے گئے، آپ دے جام تو بعد آپ دا بیٹا اللہ دا نبی ہوئے گا۔ فرمایا میں پیغمبر دے بیٹیا نو اپنے کول واپس بلا لیا۔ پیغمبر دیا اکھاں دے اندر آنسو بھی جاری نے، پیغمبر دا دل بھی غمگین نے۔ صحابہ کرام میرے پیغمبر نو فرماندے نے محبوب جی تہاڈی اکھاں دے اندر آنسو کیوں جاری نے؟ میرے محبوب فرماندے نے میں اللہ دے گلے شکوے نہیں کردا، میں صبر کراں گا، صبر کر کے دکھاواں گا۔ محبوب نو غم پہنچیا، آپ نے صبر کیتا، آکھیا محبوب تو انو اے غم تو پہنچ گیا وے، لیکن کائنات دے لوگاں نو اے مسئلہ سمجھا جانا چاہیے دے۔ عقیدہ ختم نبوت اتنا اہم عقیدہ ہے، میرے پیغمبر تو بعد آپ دا بیٹا بھی بولو رب دا نبی بن سکدا نہیں بن سکدا۔ آئیے سمجھئے اس عقیدے نو۔ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ فرمایا لوگو میرے پیغمبر تو اڈے مردہ دے اندروں کسے دے باپ نہیں نے، آپ کون نے؟ آپ اللہ دے رسول نے، اللہ دے پیغمبر نے، آپ بڑی شان والے نے، آپ بڑی عظمت تے بڑے مقام والے نے۔ کی عظمت تے میرے پیغمبر دی، کی شان میرے پیغمبر دی۔ فرمایا وخاتم النبیین، لوگوں میں اپنے نبی نو خاتم النبیین بنا چڑھیا۔ حضرات گرامیاں جو لوگ کہندے نے خاتم دا معنی آخری نہیں ہوئے گا، خاتم النبیین دا معنی نبوت دا ختم ہونا نہیں ہوئے گا، بلکہ خاتم دا معنی مہر کیتا جائے گا۔ حضرات اگر معنی مہر کر لیا جائے پھر بھی میرے پیغمبر اللہ دے آخری نبی نے، کیونکہ میرے پیغمبر تو پہلے انبیاء آندے گے۔ حضرت آدم آئے، حضرت نوح آئے، ابراہیم پیغمبر آئے، اسماعیل پیغمبر آئے، موسیٰ پیغمبر آئے تے عیسیٰ پیغمبر آئے، جناب یوسف اور جناب یونس آئے، جناب یعقوب اور جناب ایوب آئے۔ نبی آندے گے تے نبی جاندے گے، نبی آندے رہے تے نبی جاندے رہے، لیکن آخر تے جدو میرے پیغمبر اس کائنات تے تشریف لے کر کے آئے، آپ مہر نبوت لے کر کے آئے۔ پہلے جتنے بھی انبیاء نے انہاں دی نبوت دے نیچے میرے پیغمبر نے مہر لگا دیتی ہے، وہ
नबूवत तो जितने भी पहले आए ने, इस मोर तो जितने भी पहले आए ने, अल्लाह दे सच्चे नबी ने मेरे पैगंबर दे आ जान तो बाद हुन कोई दोबारा नबूवत दा दावा करे वो दज्जाल ते हो सकदा वे? बोलो रब दा नबी हो सकदा नहीं हो सकता, क्योंकि कुरान ने ऐलान कर दिता, फरमाया व खातमन नबीयीन, मेरे पैगंबर अल्लाह दे आखिरी नबी ने, अल्लाह दे आखिरी रसूल ने। हजरात गिरामी तवज्जो फरमांदे जाना, खातिम दा माना मोर नहीं होएगा, बल्कि खातिम दा माना की होएगा, अल्लाह ने मेरे पैगंबर ते नबूवत नु खत्म कर छड़िया है, क्योंकि खातिम दा माना मेरे महबूब ने आप फरमाया, मेरे पैगंबर फरमांदे ने आना खातमुन नबीयीन, लोगो मैं हूँ खातमुन नबीयीन, मैं वह खातमुन नबीयीन। अल्लाह दे पैगंबर खातमुन नबीयीन कौन हुंदा है? फरमाया अल्लाह नबी आबादी, लोगो खातमुन नबीयीन ओ हुंदा है जिंदे बाद क़यामत आ सकदी है, कोई दूजा नबी नहीं आ सकता। हज़रात गिरामी तवज्जो फरमांदे जाना, अल्लाह ने मेरे पैगंबर नु खत्मे नबूवत दा ताज पहना करके भेजे, अल्लाह ने मेरे पैगंबर ते नबूवत नु खत्म कर छड़िया। हज़रात एक बात याद रखे जे, जदों अकीदा खत्मे नबूवत बयान हुंदा है, उलमाए किराम इस अंदाज नाल बयान करदे ने कि लोगों सी मिर्जे नु अल्लाह दा नबी नहीं मनदे, क्योंकि मिर्जा काना भी सी, मिर्जा कोजा भी सी, मिर्जा झूठा भी सी, मिर्जा बदकरदार भी सी, फला ऐब मिर्जे अंदर मौजूद सी, फला गुनाह मिर्जे अंदर मौजूद सी। लेकिन मैं इस बात का ऐलान कर देना चाहना, लोगों जितने अयूब मिर्जे दे बयान हुंदे ने वो तमाम दे तमाम अगर उनके अंदर ना हुंदे वो फिर भी रब दा नबी नहीं हो सकता। अगर मिर्जा शक्ल दा सोना हुंदा फिर भी रब दा नबी नहीं, अगर अख दा काना ना भी हुंदा फिर भी असी उन्होंने रब दा नबी नहीं मन सकते। अगर मिर्जा बदकरदार ना भी हुंदा असी फिर भी उनके कोलो उनकी नबूवत की दलील ना मंगते। अगर मिर्जा शक्लो सूरत दे तबार दे नाल हसीनो जमील क्यों ना हुंदा, नाक होंदा तलवार दी तरह क्यों ना हुंदा, जुल्फां हुंदियां बड़िया हसीनो जमील क्यों ना हुंदियां, असी फिर भी उनकी झूठी नबूवत दा रद्द करते रहना सी। उनकी वजह ये बात तय हो चुकी है, हुन दूजा नबी जग ते आ कोई नहीं सकदा, मेरे मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा। सारे मिल के बोलो सल्लल्लाहु अलैहि वसल्लम। आइए तवज्जो कर दे जाना, मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूलुल्लाहि व खातमन नबिय्यीन व कानल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। हज़रात गिरामी तवज्जो फरमांदे जाना, मैं अकीदा खत्मे नबूवत दे नाल नाल जिन्ना खत्मे नबूवत दे अकीदे वास्ते अपनी आ जाना कुर्बान कीतियां ने उन्हां दा जिक्र करना चाहना। तवज्जो करना, एक रात मेरे पैगंबर ने ख्वाब देखे, ख्वाब अंदर मेरे पैगंबर की देखते ने, आप दे दोनों हत्थां दे ऊपर दो सोने दे कंगन ने, मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इंज करके फूक मारी उड़ा दिता उन सोने दे कंगना नू। मेरे महबूब फरमांदे ने दुनिया दा माल मेरे हाथ दे ऊपर, दुनिया दियां दौलतां, दुनिया दी चमक, दुनिया दी दमक, दुनिया दी ज़ेबो ज़ीनत मेरे हाथ दे ऊपर है। मैनू मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नू दुनिया नाल प्यार नहीं है, मैनू दुनिया दे माल नाल प्यार नहीं है, मैनू दुनिया दियां दौलतां दे नाल प्यार
तैयार नहीं है। मेरे महबूब ने मारी फूक, उड़ा दिता इन दो सोने दे कंगना नू। हज़रात गिरामी सुबह दा टाइम होया, मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आप अपनी ख्वाब भी बयान की है। मेरे पैगंबर ने अपनी ख्वाब दी ताबीर भी बयान की है। मेरे महबूब फरमांदे ने मेरे सहाबा मैं रात ख्वाब अंदर वेखिया, मेरे हाथ दे ऊपर दो सोने दे कंगन ने। मैं जदों सोने दे कंगना नू देखिया ते मैं क्या दुनिया दी ज़ेबो ज़ीनत मेरे हाथ दे ऊपर क्यों आ गई है। मैं फूक मार करके उड़ा दिता। महबूब जी दी ताबीर की है। मेरे पैगंबर फरमांदे ने लोगो दो झूठे दज्जाल मेरी जिंदगी दे अंदर ऐलाने नबूवत करनगे, उन्हां दी हैसियत कुछ नहीं होएगी, उन्हां दा मुकाम कुछ नहीं होएगा। मुकाम उन्हां दा यही होएगा जिवें मैं उन्हां नू फूक मार करके उड़ा दिता है, उन्हां नू कतल कर दिता जाएगा, तबाह कर दिता जाएगा, बर्बाद कर दिता जाएगा। जेड़े झूठी नबूवत दा ऐलान करन हज़रात गिरामी फिर इसी तरह होया। एक असवदंसी बेईमान ने ना उन्ने ऐलाने नबूवत कीता। दूसरा मुसैलमा कज़्ज़ाब मेरे महबूब दे कोल आंदा है, आ करके मेरे पैगंबर नू कहंदा है अल्लाह दे पैगंबर मैनू अपने बाद अपना रसूल बना दो, मैनू अपने बाद अल्लाह दा नबी बना दो, मैनू अपने बाद अल्लाह दा पैगंबर बना दो। मेरे महबूब दे हाथ दे अंदर एक तिनका पकड़िया होया ना। मेरे पैगंबर फरमांदे ने तू मेरे कोलो नबूवता मंगना है, नबूवत मेरे अल्लाह ताला जिन्नू अता करन मेरे अल्लाह दी मर्जी है। मेरे अल्लाह जिन्नू अता कर देन ये मेरे अल्लाह दी मर्जियां ने। तू मेरे कोलो नबूवता मंगना है, मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तेनू ए तिनका भी देन वास्ते तैयार नहीं आओ। जा उठ जा मेरे दरबार दे अंदर हो, जा उठ जा मेरी महफिल दे अंदर हो। क्या तू नहीं जानदा अल्लाह पाक ने मैनू अपना आखिरी नबी बना छड़े है, आखिरी रसूल बना छड़े है। हज़रात गिरामी इन्हां दोनां ने जदों ऐलान नबूवत कीता इन्हां दोनां दा अंजाम पता की होया और इन्हां दे खिलाफ जड़े लड़न वाले ने उन्हां नू अल्लाह ने इस्ता किवें अता कीती। लोगो मैं जड़ा पैगाम देना चाहना मौत ते बंदे नू आनी आनी है, बिस्तर ते तड़प तड़प के मरना लो बेहतर है महबूब दी खत्मे नबूवत दी खातिर जान कुर्बान करिए। जे जान चली गई अल्लाह जन्नत दे अंदर महबूब दी मुलाकात करा देगा। जे गाजी बन गया अल्लाह फिर भी दोनों जहाना दिया इज्जत कर देगा। हज़रात गिरामी तवज्जो करते जाना। असवद अंसी बेईमान ने ना इन्ने ऐलान नबूवत कीता, नबूवत दा दावा कीता। इन्ने एक बुलान वाले पैगंबर दे परवाने नू बुलाया। इन्ना दा नाम अबू मुस्लिम खुलानी है राहिमहुल्लाह, ये यमन दे रहने वाले ने। अबू मुस्लिम खुलानी इन्ना मेरे महबूब दा जमाना पाया वे लेकिन आ करके मेरे पैगंबर दा दीदार नहीं कीता, आ करके मेरे पैगंबर दे सहाबी नहीं बने। मेरे पैगंबर दा चेहरा पाक देखन दी इन्हां नू मोहलत नहीं मिलदी है, मौका नहीं मिले कि मेरे पैगंबर दा दीदार करके मेरे पैगंबर दे सहाबी बन जान। अबू मुस्लिम खुलानी राहिमहुल्लाह नू असवद अंसी जड़ा झूठा नबूवत दा दावेदार है ना इन्ने बुलाया, बुला करके आके अबू मुस्लिम खुलानी मैं सुनिया तेनू अपने नबी नाल बड़ा प्यार है, तेनू अपने नबी नाल बड़ी मुहब्बत है, तू अपने नबी वास्ते अपनी जान नू भी कुर्बान कर देवेगा। हज़रत अबू मुस्लिम खुलानी फरमांदे ने इस बात अंदर कोई शक नहीं है, मेरी जान है इस वास्ते वे अपनी जान नू पैगंबर दी उर्मत ते कुर्बान कराओ, अपनी जान नू पैगंबर दी खत्मे नबूवत वास्ते कुर्बान कराओ। हज़रात गिरामी इन्ने पता की कीता कहने लगा अबू मुस्लिम खुलानी तेरे सामने दो बातां ने, तेरे पास तेरे सामने दो रस्ते ने। एक रस्ता ए वे तू मेरा कलमा पढ़ मेरे नाल प्यार कर जिवें अपने नबी नाल
محبت کرنا ہے انج میرے نال بھی پیار کر جویں اپنے نبی دا کلمہ پڑھنا ہے انج میرا بھی کلمہ پڑھ کے میرا غلام تے میرا مرید بن جا حضرت ابو مسلم خولانی فرماندے نے او ظالمہ کیویں دیاں گلاں پیا کرنا ہے میرا نبی پاک نال پیار دا عالم کیے میرا نبی پاک نال محبت دا عالم کیے میں کلمہ سوچ کے پڑھیا سمجھ کے پڑھیا تے جدو دا پڑھیا ہے ادو دا میں اس بات دا اعلان کرنا وا کہ میری جان تے جا سکتی ہے ایک کاری سارے مل کے بولو میرے دل دی اندروں امام الانبیاء دی محبت نو نکالیا جا سکدا نہیں نکالیا جا سکدا حضرات گرامی انہیں آکھیا اے ابو مسلم خولانی پھر سن لے تیرے سامنے آگ جلائی جائے گی آگ دے اندر تینوں زندہ پھینک دیتا جائے گا آگ دے اندر جلا کر کے راک کر دیتا جائے گا حضرت ابو مسلم خولانی فرماندے نے عقیدہ ختم نبوت دی خاطر اگر میری جان چلی جائے ان دے نالوں زیادہ میری اور نصیب والی بات کیڑی ہے حضرات گرامی آگ جلائی گئی جدو آگ جل گئی انہا حضرت ابو مسلم خولانی رحمہ اللہ نو پکڑیا پکڑ کر کے آگ اندر جدو پھینکن لگ دینے حضرت ابو مسلم دعا کر دینے اے میرے مولا تو اس بات تے قادر ہے جوے ابراہیم علیہ السلام نو آگ دے اندروں بچایا اللہ پیغمبر دے نال پیار کرن والے نو پیغمبر دے نال محبت کرن والے نو بھی آگ تو بچا لے حضرات گرامیاں عقیدہ ختم نبوت دے تحفظ واسطے جان پیش کیتی ہے جام دا نظرانہ پیش کیتا ہے نال نال دعا کیتی ہے اللہ نے دعا نو کیویں قبول کیتا انہاں اٹھایا اٹھا کے پھینکیا آگ دے اندر جڑی نارے اللہ نے پیغمبر دے نال محبت کرن والے واسطے گلزار بنا چھڑیے حضرات اگ بوجھ گئی اگ دے اندروں بچ گئے جدو باہر نکلے نا اسود انسی نو اندے جتنے بھی مشیر نے انہاں کیا کہ اتنی بڑی کرامت دیکھ کر کے عقیدہ ختم نبوت دے تحفظ واسطے جن نے جان دا نظرانہ پیش کیتا اس دی اتنی بڑی کرامت دیکھ کر کے لوگ تیرے تو متنفر ہو جان گئے انج کر ونی سنو جلا وطن کر دے ابو مسلم خولانی رحمہ اللہ نو جلا وطن کر دیتا گیا حضرات گرامی ذرا توجہ کر دے جانا اے مومن نے اے نبی پاک نال پیار کرن والے مومن جاوے تے کدھر جاوے انہاں نو اطلاع نہیں نے میرے نبی وفات پا چکے نے انہاں نو اطلاع نہیں ہے امام الانبیاء وفات پا چکے نے حضرات گرامی کسی اور طرف نہیں جان دے بلکہ سیدھا جاندے نے میرے محمد دے شہر مدینے اندر جاندے نے صلی اللہ علیہ وسلم اللہ تو انو بھی مدینے لے جائے اللہ بار بار لے جائے اچھی آمین کہندے جایا جائے اللہ بار بار لے جائے مولا اسی جائیے تے پھر آئیے تے پھر جائیے آئیے تے پھر جائیے بار بار آئیے تے بار بار جائیے وار وار جائیے مولا جدو سی آخری وار جائیے سانو مدینے دی موت نصیب فرما حضرات گرامی توجہ کر دے جانا تاتے میری جماعت دے بزرگ بابا جی سمسام رحمہ اللہ مکہ ویکیا تے مدینہ ویکیا مکہ دیاں زیارتاں کیتیاں مدینے دیاں زیارتاں کیتیاں جدو مدینہ ویک کر کے واپس آندے نے پاکستان اندر آ کے دعاواں کر دے نے بڑے پیارے جملے کہندے نے فرماندے اللہ دل نہیں لگدا پاکستان اندر اللہ دل نہیں لگدا پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر
جدو زیارتاں پاواں مدینے دیاں اللہ مانن نو ان جی کردا ٹھنڈیاں ہواواں شہر مدینے دیاں اگلا جملہ بابا جی بڑا پیارا کہندے نے فرماندے نے اے سندل بزوری کس کم دا اے سندل بزوری کس کم دا پانی پیون والے زمزم دا پانی پیواں زمزم دا نالے کھاواں کھجوراں مدینے دیاں اللہ مانن نو ان جی کردا ٹھنڈیاں ہواواں شہر مدینے دیاں حضرات گرامی میں دس رہا ہوں حضرت ابو مسلم خولانی رحمہ اللہ مدینہ پاک اندر چلے جاندے نے جدو مدینے پہنچ دے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال ملاقات ہوندیاں نے ابو بکر فرماندے تسی کون جے تہاڈا تعارف کیے پہلے تانوں مدینے کدی ویکھیا نہیں ہے فرمایا میرا نام ابو مسلم خولانی ہے میں او والا ابو مسلم ہاں جن نے محبوب دی ختم نبوت دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کیتا اپنی جان نو قربان کیتا اللہ تعالی نے مینوں بچا لیا انج بچایا جویں ابراہیم علیہ السلام نو آگ دے اندروں بچایا سی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جدو اے والا غازی دیکھے آؤ اے والا غازی اسلام دیکھے آؤ اے والا مجاہد ختم نبوت دیکھے آؤ حضرت ابو بکر دی آنکھاں دے اندر آنسو جاری ہو گئے آکھیا یا اللہ تیرا شکر ہے مینوں او والا بندہ ملایا جن نے محبوب دی ختم نبوت دی خاطر آگ اندر چھلانگ لگا دیتی ہے اللہ تو انہوں انج بچایا جویں ابراہیم علیہ السلام نو آگ دے اندروں بچایا سی حضرات گرامی دوسری طرف جڑا اسود انسی ہے جن نے اعلان نبوت کیتا انہوں جناب فروز دہلوی انہیں جناب جا کر کے قتل کر دیتا ایک او والا کنگن جنہوں پھوک ماری سی میرے پیغمبر نے ہلاک ہو گیا برباد ہو گیا تباہ ہو گیا حضرات گرامی ہن میں تواڈے سامنے ختم نبوت دے شہید دا ذکر کرنا چاہنا ایک کون نے ختم نبوت دے شہید حضرت حبیب رضی اللہ تعالی عنہ حضرت حبیب بن زید رضی اللہ تعالی عنہ مسلمہ قذاب بے ایمان دے دربار دے اندر کھڑے نے حضرت حبیب بن زید رضی اللہ تعالی عنہ مسلمہ قذاب کہندا ہے حبیب تیرے سامنے دو باتاں نے تیرے سامنے دو گلاں نے پہلی بات اے انج میرے نال پیار کر جویں اپنے نبی نال پیار کرنا ہے انج میرے نال محبت کر جویں اپنے نبی نال محبت کرنا ہے انج میرا کلمہ پڑھ جویں اپنے نبی دا کلمہ پڑھنا ہے انج میرے نال پیار کر جویں اپنے نبی نال پیار کرنا ہے حضرت حبیب رضی اللہ تعالی عنہ فرماندے نے او ظالمہ کیویں دیاں گلاں کرنا میرا دل کوئی اتنا بڑا نہیں ہے فلاں دی محبت بھی آ جائے فلاں دی محبت بھی آ جائے میں تے جدو دا نبی پاک دا کلمہ پڑھیا ہے اور میری جان تے جا سکدی ہے بولو ایمان جا سکدا ماشاءاللہ فضیلت الشیخ مصنف کتب کثیرہ عالم بعمل حضرت مولانا عبد المنار راسخ صاحب حافظہ اللہ تعالی تشریف لائے نے دعا کرو اللہ پاک میرے شیخ نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اور اللہ تا دیر دین دی خدمت کرم دی توفیق عطا فرمائے اور الحمدللہ استاد محترم جناب سید محمد سبتین شاہ نقوی صاحب بھی تشریف لیا چکے نے چند لمحات بعد وہ بھی انشاءاللہ تعالیٰ تو صاحباب دے سامنے تشریف لان گے اللہ سب دا آنا اپنی رحمت نال قبول و منظور فرمائے آؤ میں آخری بات توجہ دے نال سننا
سنا کر کے اجازت چاہواں گا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب دے صحابی حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ مسلمہ کذاب کہندا او حبیب انج میرے نال پیار کر جویں اپنے نبی نال پیار کرنا ہے، انج میرے نال محبت کر جویں اپنے نبی دے نال محبت کرنا ہے، انج میرا کلمہ پڑھ جویں اپنے نبی دا کلمہ پڑھنا ہے۔ حضرت حبیب فرماندے نے او ظالمہ میرے دل دے اندر نبی پاک دی محبت آ چکی ہے، میں محبوب دا کلمہ پڑھ چکی ہوں، ان میری جان تے جا سکدی ہے لیکن میرا ایمان نہیں جا سکدا۔ حضرات گرامی انہیں بڑے دردناک طریقے دے نال میرے پیغمبر دے صحابی نو شہید کیتا، جسم دے ٹکڑے ٹکڑے کردہ جا رہے ہیں، نال کہندہ جا رہے ہیں حبیب دل دے اندرو نبی پاک دی محبت نکال دے۔ حضرات گرامی ختم نبوت دے پہلے شہید نے حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ اس دربار دے اندر شہید کر دیتا گیا۔ حضرات گرامی وقت گزرے جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر ایک قافلہ مسلمہ کذاب دے خلاف لڑائی کرن واسطے جا رہے ہیں، جہاد واسطے جا رہے ہیں، ختم نبوت دے تحفظ واسطے اے لڑن واسطے جا رہے ہیں۔ ایک قافلہ جدو مدینہ باہر نکلے ایک بی بی دوڑ دی ہوئی آن دیئے آ کر کے کہن دیئے او قافلے والے رک جاؤ، او قافلے والے ٹھہر جاؤ، میری ایک گل سن کر کے جایا جے، تو اڈے قافلے دے اندر میرا ایک نوجوان بیٹا بھی موجود ہے جڑا مسلمہ کذاب دے خلاف لڑن واسطے جا رہے ہیں، جڑا محبوب دی حرمت تے قربان ہون واسطے جا رہے ہیں، جڑا عقیدہ ختم نبوت واسطے جان دین جا رہے ہیں۔ وہ لوگوں جان دے جے اے میرا بیٹا کون ہے، میرے بیٹے دا تعارف کیے، اے میرا بیٹا او والا بیٹا ہے نا جندہ بڑا بھائی حبیب جڑا ہے نا وہ مسلمہ کذاب دے خلاف لڑدہ شہید ہو گیا۔ لوگوں میں تواڈے پلیکے دور کرنا چاہنی ہوں، میں غلط فہمیاں دور کرنا چاہنی ہوں، تواڈے اندر کوئی بندہ بھی اے بات نہ سمجھے کہ میرا چھوٹا بیٹا بڑے بھائی دے خون دا بدلہ لین جا رہا ہے۔ لوگوں سن لو میں تے او والی ماں جندہ بڑا بیٹا بھی پیغمبر دی حرمت تے قربان ہو گیا، میرا چھوٹا بیٹا بھی محمد دی ختم نبوت تے قربان ہون جا رہا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات قافلہ گیا، اے مسلمہ کذاب بیمان اس نو بھی واصل جہنم کر دیتا گیا۔ اور دوسرا کنگن جنو پھوک ماری میرے محبوب نے وہ بھی اڑ گیا، تباہ ہو گئے والے لوگ جنہ محبوب دی ختم نبوت تے ڈاکہ ڈالنے دی کوشش کی تھی۔ لوگوں میں جڑا پیغام دینا چاہنا اہل حدیث دے جوانوں اٹھو اس عقیدے دے تحفظ واسطے اپنا مال اولاد وقت اپنا تن من دھن قربان کیجئے، اور اگر اس عقیدے دے تحفظ واسطے جان قربان کرنا پڑے ہاتھ کھڑا کر کے وعدہ کرو تیار جے انشاءاللہ تعالی دنیا دے لوگاں نو اے پیغام دے دو ہم اہل حدیث ہیں، اور اہل حدیثوں کا یہ اعلان ہے عقیدہ ختم نبوت پہ جان بھی اللہ تعالی سانو زندہ رکھے، اسی عقیدے دے تحفظ واسطے موت عطا فرمائے، اللہ ختم نبوت دے تحفظ واسطے پیرا دیندیا ہویا شہادت دی موت نصیب فرمائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔